اے میاں۔ ہور؟ سناؤ جی۔ اللہ دا کرم ہے، توں سنا، کیویں نبھدی پئی ہے؟ شکر الحمدللہ، خیر مہربانی ہے۔ اللہ بھائی۔ ٹھیک ٹھاک ہے۔ الحمدللہ۔ سنا، کس لئی آیا؟ ہور خیر ہے؟ خیر ہے، شکر الحمدللہ۔ اے میرے کالی کڈھنی۔ او کی گل ہے؟ اک میری وی سن گھن۔ ہی اللہ دے ناں تے خیرات دے۔ ویکھ ہی ویکھ، ویکھ ہی ویکھ۔ کون پنن والا آ گیا بھائی ایتھے؟ میرے پراہنے آ بیٹھے نے تے مینوں تنگ کیتی کھلوتا۔ شاکری ایہدے نال ہی کیا کرنی پوندی ہے۔ ذلیل کیتی کھلا جانے ایتھے۔ کتوں ہور دے لیا منگ۔ سر لاہ جا پراں، میرے کول پراہنے بیٹھے۔ پرو کے مار وگ جا پرو کے۔ مینوں ٹھیون دے ون اک واری۔ ہیلو، کی گل ہے؟ کدائیں ہور دے مار ونج پن۔ اے اللہ دے ناں تے منگیا یار۔ او بھجا نا توں، میرے پراہنے بیٹھے نے جو تماشا بنائی تے پراہنے کوں میں کے پیا تھا۔ چل اگے پراں۔ اے اللہ دے ناں تے دے مرے کالی کڈھنی۔ او بھائی نا، ہن نہیں ویندا۔ ویندا کہ نہیں ویندا؟ دفع پراں، نکل جا۔ سر کھا گیا بھائی دمی نال دا، میرے کول مہمان بیٹھے نے تے۔ دفع جا پراں۔ اوئے منگن والا ہے۔ سر کھا گیا دمی نال دا آن کے ایتھے۔ چلو، میں چیک کراں۔ مگروں لہہ آیا، میں کہیا کتوں ہور دے وال پین۔ کملی والا آ گیا، بوہے نوں کوڑ سٹیا، میں کہنا سارا بنھا کھلوتا۔ اے مرے کالا کولا۔ اے دے چل ادنا تے، دمی نال تے ٹائم ہے تیرے سوال ہی آیا کھڑے۔ اے مرا لنڈے دا بوٹ۔ اے دیکھ کے نا دے چا۔ اے تیکوں ذات تلف وے، کمڑی دا وے۔ سنا، او موڑ آیا کھلوتا ہے پنن والا۔ میں اک واری اینوں تاں سٹ چنگی پیل لواں۔ بس ایندا چھوڑ آ۔ میں اج اینوں اے تھلے پھرے نا، اے موڑ ای ادوں میں بنسی نہیں چاہندے۔ میں اک واری اٹھیون دے سہی۔ اے موڑ آ گیا اگے۔ اے دے چا دے، میکوں دیسیں تے میں لگا ویسے۔ اے دے چا مرے۔ اے موڑ نہیں مردا، چا نوں۔ چا نوں، چا، چا، چا اتھوں۔ غریب دا کاسا۔ چا نکل اتھوں۔ اے دے نا، ہلکا تے نہ تھی۔ دفع۔ اے مرا۔ اے فقیر کوں دھکے دے نا، تیکوں اللہ دھکے دیسی۔ دفع، باندر آ پر۔ باندر آ، باندر آ۔ چبل جائی نو وے تاں۔ میکوں تے شکل توں ہی پننا لگدا ہے۔ لاہور پراہنے میرے کول آ بیٹھے نے، کیا اکثر بچے تیرے کول لاہور پراہنے ہم سے، تیرے کولوں۔ ہور تیرے کولوں۔ منہ اپنا ویکھیں لاہور پراہنے۔ دفع پر سر لاواں۔ مرے، ہڈیاں چگن والی طبیعت تیری۔ میں تینوں چگل جی آ نوے تاں ذلیل کیتی کھلا نا گراں، انہاں دے اگوں ہن دو گراں رکھدا پیا، انہاں دے اگوں چاہویں توں۔ چگل جائی۔ ہور سنا، اے حالت ویکھو جی۔ اے تاں ذلیل کیتا پیا، 2 منٹ تو نہیں۔ بھائی، اے پننے والے دی حالت ویکھ بھائی، کٹے طرح دی طبیعت ہے، موٹا، ایدے ویکھن کیہڑی ایدی حالت ہے۔ اے تاں سانوں ذلیل کر ماریا ایتھے آ کے۔ کر تے نہیں کھا سکدا۔ بڑا ویکھ رہے جی، طبیعت ویکھ لا، دیہاڑیاں کرے۔ دیہاڑیاں کرے، محنت کرے، اساں نہیں کرن دے بندے۔ پنن تے لگ گیا، جوڑ گیا پنن تے۔ او جڑے پنن کم جوانی دا، او انجے انہاں دا نک وڈھیا آ موڑ آیا کھلوتا اے۔ آ موڑ آ گیا۔ اے سائیں دیکھ لائے، اللہ دے ناں تے منگدا پیا۔ اے کیا بھرا ہے؟ شکل تو مرحوم دا چھوٹا بھرا۔ بسم اللہ سائیں۔ اور دے سائیں اللہ دے ناں تے، ہن تو میں تہاڈے اتھے بیٹھن دے وچ آ گیا، مہماناں دے سامنے تیری عزت بڑھ۔ تینوں میں روکیا ہے بھئی اندر تو نہیں جانا، تینوں دفع ہو کے بھجایا ہے تے مڑ اندر واڑیا ہے۔ تے میکوں دیسیں تے میں لگا ویساں نا۔ اک واری جو اک واری آیا کیوں ہے؟ اے اندر وڑیا کیوں ہے توں؟ او سائیں، اللہ دے ناں تے منگدا ودا۔ اے دے چا مرے، ایدے چ کتے تلے آ منہ ہے۔ اے تو رسا کوئی نہیں بے رسا۔ رسے کوں کیا کریسیں؟ تینوں بنھنا اندر۔ نہیں سائیں، دے چا اللہ دے ناں تے۔ اے مرے سڑے ہوئے، دے چا۔ تینوں بنھ کے تیرے کول ڈھوراں دی کرائیساں۔ تینوں اتھے جناب اندر جیہڑا نا ہلن ہی نہیں دیونا تینوں اتھے۔ اے دے چا دے، ویکھ تاں سہی، دے چا سائیں۔ میں تینوں اک واری اگے نہیں آکھیا؟ اے میرا بھانڈا پہ سٹے۔ اے۔ چبل جہان دی نہ ہووے تاں میں اندرے واڑیا۔ اے بھائی، اے پراہنے کیا دیوسن؟ بھائی، تو پنن والے ایہو جہے ہن۔ تینوں شرم نہیں پیا آندا؟ ترے واری تینوں میں چ کڈھیا تے مڑ اندرے واڑیا۔ او چنگا میرا بھرا بن بیٹھا ہونا۔ او پنن والے، او تیری وی گل کیتی ہے تے میری وی کیتی ہے۔ پتہ نہیں کیہڑے وار جمیا ہوں توں، میں تے تیری سمجھ نہیں لگدی پئی۔ جدوں جمیا ہوں ترے دن اگ لگی رہی یار۔ خیر ہوئی شالا۔ ہاں، بالکل۔ تو مرضی ہے نا، میں تاں پہنچ جو آ گیا۔ پہنچ آ گیا، مڑ کے بلی۔ کائے بلی کائے نہیں، مڑ جمیا ہی کوئی نہیں۔ اچھا، میرے توں بعد نہیں جمے تاں گل مک گئی۔ مک گئی گل۔ مک گئی۔ مک گئی گل۔ بس، جیہڑا جمنا جم گیا۔ ایویں گل ہے۔ ہاں۔ ہن اس توں اگے جمن دا ناں نہ لے۔ نہیں لیندا۔ ہاں۔ اے لے۔ آ مڑ آ گئی۔ بڑا ذلیل کیتا۔ میں ایہاں نا، بھائی تاں ضرور ویسا ہے۔ ہاں۔ پر فقیر دی ٹاک تاں بنھ چھوڑی اک وار۔ ایویں نہ کر۔ میں کھلا، میں مال دی کریساں۔ توں مینوں مار تے ڈھکی۔ اچھا، ہک کم کر۔ ہاں۔ بوہے تے فقیر آ ویندے ہوندے۔ ہاں۔ اساں اے اوہدے نال دو ترے وعدے کیتی کھلے ہاں۔ ہاں۔ یار، اساں اللہ دی پیداوار ہاں۔ بھاویں او موٹا، چھوٹا جے ہے، ہاں۔ اونوں اللہ پنن گان گھلیا۔ اونوں بوہے توں بھجائی ہے نہیں۔ کاشا نہ کاشا دے وی ضرور۔ دے۔ کوئی ڈھور کھلا؟ ہاں، بوہے دا کلا چلے۔ اے مرے سلام بیٹھے کریندے نے، بھوئیں دا کلا دے۔ آپ مرے تساں بھٹو سکیم وچ رہندے ہو 5 مرلے۔ میکوں کلا دیسو۔ اے مرے کالا ٹٹھن۔ اے دے چا۔ اے مرے دے چا۔ بڑا کوئی ڈھیٹھ ہے بھائی۔ ڈھیٹھ میں ہاں، خیرات تاں میں گھن تے ویساں، اے میں بیٹھا ہوں۔ اج کاشا دیسو تے اتھوں ٹھیساں۔ اللہ دے ناں تے ای تہاڈے بوہے تے تہاڈے پراہنے بیٹھن تے میں ہی بیٹھا۔ اس فقیر نال کوئی ہور ٹونا کریے نہیں۔ کل دا وار ہے۔ ہاں؟ کل دا۔ اے ہن کاشا دیندا ہی نہیں سی۔ دیندا ہی نہیں سی۔ میں ذلیل ہی بڑا۔ اے میں تو کی بنا؟ ہاں۔ کی بنا؟ اتھے ہور پائی تاں کاشا نہیں۔ اینوں سٹاں چنگیاں مارنیاں۔ چنگیاں سٹاں مار۔ اے انج بوہے تے باہسی وی نہیں۔ بادشاہ بنے کھلے ساڈے پراہنے۔ اے اینے پر ہن۔ تو اونوں اٹھیونا کہ نہیں اٹھیونا؟ اے میکوں ڈیو تے میں لگا ویساں، ہور میرے تہاڈے نال کوئی رولا ہے مرو۔ اے ڈیکھ سائیں، میکوں خیرات دیو چا تے میں لگا ویساں، میرا کوئی تہاڈے نال رولا ہے، قرض ہے، اے میکوں دیو خیرات۔ تے میرے ہاں چ نہ مار، مینوں درد ہوندا ایتھے۔ درد ہوندا ہے۔ او یار، میکوں ڈیو چا تے لگا ویساں یار، میکوں خیرات دیو۔ یا میں تہاڈے اتھے کافی دیر تک کھلوتا۔ اے توں ساڈے ڈھوراں دی کریندا رہیا یا ساڈی پانی لیندا رہیا یا کیا کریندا رہیا؟ او یا سائیں، اللہ دے ناں تے گھندا ودا، میکوں دے چا۔ ہن وینا یا نہیں او ویندا؟ اے خیرات دیو چا تے لگا ویساں، اے کوئی بوتل لگی کھڑی وے۔ توں اینوں کیا، اے دو تے گل کرنا ایہدے نال۔ بوتل کہیں بھئی، اے بھیڑی نال آیا، ہک واری جو آکھے وگ ونجے مڑ کھلا۔ اے دے چا سائیں، میکوں دیر پئی ہوندی، میں اگاں ونج تے سائیں ہور ہی کم کرنے نے۔ اے پہلی واری تاں نہیں پنن کان ٹریا۔ او کیویں؟ اے طریقے ہوندے نے پنن کان۔ او کیویں پنن والے طریقے ہوندے؟ گھر توں چار قدم بندہ واڈھا کھلوندا ہے۔ اچھا۔ اتھے بات سوٹی کھڑکائیندا، اتھے کتے بھونکدن، سو چکر ہوندا اتھے۔ ہاں، ہاں۔ سمجھ پئی ہے؟ اے پنن دا کوئی نہیں بھئی، توں اتھوں بجایا تینوں اتھے آ گیا، اتھوں بجایا اتھے آ گیا، اتھوں یکدم اندر وڑ گیا۔ اے پنن دے چولہے تے اپنا نال۔ ہن تاں چولہے ساڈے تے اپنا نال آ۔ اے میکوں ڈسا، اے تیکوں کیویں پتہ، اے جیہڑے طریقے ڈسیندا کھڑا ہے، اے تیکوں کیویں پتہ بھئی پنن دے وی طریقے ہوندے نے؟ اے پکے کوٹھے گھتی کھلا، سکوٹر کھلوتے نے، تے اے اللہ دے ناں تے دے چا مرے۔ مرے پکے کوٹھے ویندا پیا۔ ہاں۔ اے میں پن تے بنائے نے۔ اچھا۔ جیویں توں ہے، اونجے میں وی ہاں۔ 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 مزید فنی ویڈیوز کے لیے ہمارے YouTube channel rocket T V H D کو سبسکرائب کریں، ساتھ ہی بیل آئیکن پر پریس کر دیں، ہمارے ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک پہنچ سکے۔